جناب والی میرے کریم آقا علیہ السلام نے فرمایا علی میں تیرے لئی 5 چیزاں منگیاں نے عرض کیتی آقا کہڑیاں نے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا سرکار نے فرمایا علی میں پہلی دعا رب کو لوے منگی یا اللہ جدوں میں قبر وچوں اٹھا علی میرے نال ہوے عرض کیتی آقا دوسری کیڑی دعا ہے میرے مصطفیٰ نے فرمایا میں دوسری دعا منگی ہے کہ یا اللہ جتھے میری امت دے امال تول دے ہان اوتھے نبی کھلوتا ہوئے نبی دے نال نبی دا یعنی کھلوتا ہو میرے مصطفیٰ نے فرمایا تیسری دعا ہے یا اللہ قیامت والے دن محشر دے میدان دے اندر میری امت دا جھنڈا علی دے ہاتھ وچ دے دئی علی دے ہاتھ وچ دے دئی آقا چوتھی کیڑی دعا ہے میرے آقا نے فرمایا میں دعا کیتی ہے یا اللہ قیامت دا دن ہوے حشر دا میدان ہوے میری امت جدوں پیاسی ہوے گی حوض کوثر تے میں کھلو کے اپنے ہتھاں دے نال جام پلا رہا ہوواں گا اوتھے میرے نال علی نو بھی کھڑا کر دئی جیڑا بھی آوے محمد دے ہتھاں چوں بھی جام پی لوے نبی دے علی دے ہتھاں چوں میرے کریم آقا علیہ السلام نے فرمایا علی میں تیرے لئی 5ویں دعا کیتی ہے یا